اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پاک دے مطابق توں ساڈا بچہ ہے۔ اور اوہ بچہ آکھے گا کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ، اللہ پاک دا کلمہ تے پاکستان دا مطلب کیا، کلمہ پاک، اوہدے مطابق میں تہاڈا پتر ہاں، میں وفا کرساں۔ نمبردار صاحب، سوری، سوری، میں تہانوں روک رہیا۔ سر، جیہڑے لوگ کچھ عرصے توں سیاست کر رہے ہن، محترمہ غلام بی بی بروانی ساڈی MNA، اور خرم سیال، ایک منٹ، ایک منٹ، ایک منٹ، نمبردار صاحب۔ نکتہ میں سمجھ گیا۔ اینکر ہیں سر، ہمیں بھی بولنے دیجیے۔ میں پتر اوہ لفظ تیرا مقصد سمجھ گیا۔ جی سر۔ جیہڑا قوم بلوچ دا جمیا سی نور تے محرم دی پگاں توں یا پگ توں یا طاقت توں یا شان و شوکت توں یا ڈر توں یا حیا توں ودھ تری قوم دے بندے نوں لے کے اپنے اڈے تے، اپنے بوہے تے آسی، اوہ اسے دا جمیا ہوسی۔ Very good. اوہ نور تے محرم دا نہ جمیا ہوسی۔ جیہڑا غیر سیاسی لے آسی۔ نال جیہڑا سیاسی لیول تے جیہڑا لے کے آسی۔ گڈ۔ اوہ بھائی جتھے مینوں اوہ لے کے آون والا، اس خدا دے اس تے اکھی تے میں لعنت بھیجنا اور اوہ اکھ میرے نال قیامت تک نہیں ملا سکدا۔ گڈ نمبردار صاحب، گڈ۔ میں اکھاں تے خدا دی وی لعنت بھیجنا تے اپنے نور والی اکھاں تے وی، اس اکھی تے لعنت بھیجنا، جیہڑے اپنے پیو دادے نور محرم توں ودھ کسے دے وی پیواں نوں سمجھدے نیں، سوائے آل رسول دے۔ ایک شعر ہو جاوے۔ سوائے آل رسول دے۔ ایک شعر ہو جاوے۔ شعر میرا اول و آخر ہے۔ جی۔ یا حسین ابن علی، سب پر تیرا احسان ہے، تیرا وہ ممنون ہے جو با ضمیر انسان ہے۔ ایک ہور ہی ہو جاوے۔ دوسرا ایک میرا آپ پیار دا شعر ہے کہ اگر میں پیار کرنا چاہواں تے میں پیار اس بنا تے کردا کہ بن مانگے بوسہ دیا ہے یار نے۔ ہاں۔ خادم کو بتا دینا سخاوت اس کو کہتے ہیں۔ Very good, good. دوستو، تو میرا حکم ہے یا اللہ وحدہ لا شریک اور حسین پاک دا میرا حکم ہے کہ جیہڑا پاک ضمیر رکھدا ہے، اوہ دو کلمے، ایک کلمہ کی جیہڑا اللہ پاک نے گھلیا ہے، دوآ کلمہ کی جیہڑا پاکستان دا مطلب کیا ہے، کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ جیہڑے یہود و نصاریٰ، اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پاک دے مطابق توں ساڈا بچہ ہے۔ اور اوہ بچہ آکھے گا کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ، اللہ پاک دا کلمہ تے پاکستان دا مطلب کیا، کلمہ پاک، اوہدے مطابق میں تہاڈا پتر ہاں، میں وفا کرساں۔ نمبردار صاحب، سوری، سوری، میں تہانوں روک رہیا۔ سر، جیہڑے لوگ کچھ عرصے توں سیاست کر رہے ہن، محترمہ غلام بی بی بروانی ساڈی MNA، اور خرم سیال، ایک منٹ، ایک منٹ، ایک منٹ، نمبردار صاحب۔ نکتہ میں سمجھ گیا۔ اینکر ہیں سر، ہمیں بھی بولنے دیجیے۔ میں پتر اوہ لفظ تیرا مقصد سمجھ گیا۔ جی سر۔ جیہڑا قوم بلوچ دا جمیا سی نور تے محرم دی پگاں توں یا پگ توں یا طاقت توں یا شان و شوکت توں یا ڈر توں یا حیا توں ودھ تری قوم دے بندے نوں لے کے اپنے اڈے تے، اپنے بوہے تے آسی، اوہ اسے دا جمیا ہوسی۔ Very good. اوہ نور تے محرم دا نہ جمیا ہوسی۔ جیہڑا غیر سیاسی لے آسی۔ نال جیہڑا سیاسی لیول تے جیہڑا لے کے آسی۔ گڈ۔ اوہ بھائی جتھے مینوں اوہ لے کے آون والا، اس خدا دے اس تے اکھی تے میں لعنت بھیجنا اور اوہ اکھ میرے نال قیامت تک نہیں ملا سکدا۔ گڈ نمبردار صاحب، گڈ۔ میں اکھاں تے خدا دی وی لعنت بھیجنا تے اپنے نور والی اکھاں تے وی، اس اکھی تے لعنت بھیجنا، جیہڑے اپنے پیو دادے نور محرم توں ودھ کسے دے وی پیواں نوں سمجھدے نیں، سوائے آل رسول دے۔ ایک شعر ہو جاوے۔ سوائے آل رسول دے۔ ایک شعر ہو جاوے۔ شعر میرا اول و آخر ہے۔ جی۔ یا حسین ابن علی، سب پر تیرا احسان ہے، تیرا وہ ممنون ہے جو با ضمیر انسان ہے۔ ایک ہور ہی ہو جاوے۔ دوسرا ایک میرا آپ پیار دا شعر ہے کہ اگر میں پیار کرنا چاہواں تے میں پیار اس بنا تے کردا کہ بن مانگے بوسہ دیا ہے یار نے۔ ہاں۔ خادم کو بتا دینا سخاوت اس کو کہتے ہیں۔ Very good, good. دوستو، تو میرا حکم ہے یا اللہ وحدہ لا شریک اور حسین پاک دا میرا حکم ہے کہ جیہڑا پاک ضمیر رکھدا ہے، اوہ دو کلمے، ایک کلمہ کی جیہڑا اللہ پاک نے گھلیا ہے، دوآ کلمہ کی جیہڑا پاکستان دا مطلب کیا ہے، کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ جیہڑے یہود و نصاریٰ